کہ جدو دن حشر دے سوال ہون گے، کہ جدو دن حشر دے سوال ہون گے، پر اسی گھبرانا نہیں، ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، بولو ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، بولو ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، اور جنتا جاوے گی سواری آپ دی، جنتا جاوے گی سواری آپ دی، تے اگے اگے حضرت بلال ہوں گے، اگے اگے حضرت بلال ہوں گے، ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، تے دنیا تے او جس دکھ نہیں پایا او کیوں آیا کیویں آیا، پوچھ اویس بلال دے کولوں انہاں کیویں یار منایا، وہ جنتا جاوے گی سواری آپ دی، تے اگے اگے حضرت بلال ہوں گے، اگے اگے حضرت بلال ہوں گے، اگے اگے حضرت بلال ہوں گے، ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، اور درود پاک سنیے کیسا وظیفہ، کہ جڑے صدا پڑھ دے درود آقا تے، کہ جڑے صدا پڑھ دے درود آقا تے، وہ جڑے صدا پڑھ دے درود آقا تے، اے جنت چ مصطفیٰ دے نال ہوں گے، جنت چ مصطفیٰ دے نال ہوں گے، جنت چ مصطفیٰ دے نال ہوں گے، ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، بولو ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، اور بہت بڑا شعر سنیے، کہ تیرے پاسے لعنتی یزید ہوے گا، منکر کی بات ہو رہی ہے، کہ تیرے پاسے لعنتی یزید ہوے گا، تے ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے، ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے، ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے، ہم ہی ساڈے آمنہ دے لال ہون گے، تے آد اولاد تیری مقدم میں کنگا زیانی پاؤ خیر محمد تائیں صدقہ چاہے جنانی، وہ تیرے پاسے لعنتی یزید ہوے گا، تے ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے،
ساڈے پاسے فاطمہ دے لال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے اور روز نشر آپو آپ سارے آنو پئی ہونی ہے آپو آپ سارے آنو پئی ہونی ہے آپو آپ سارے آنو پئی ہونی ہے تے مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے ہمی ساڈے آمینہ دے لال ہون گے جدوں دن حشر دے سوال